سال دا حسین 11 سال دا عباس 9 سال دا عون بن علی 7 سال دا علی دا عاصم بچڑا عباس جلے بچپن 7 سال تو مدینے دے گلے چرو رہا 2 جوانہ کنے مدینہ ڈرے یا کداہی علی پھیرا پاویا علی دی جوانیت ڈر دے آن 3 سال دے عباس کنے ڈر دے آن جڑڑ کوئی وڈی تکلیف تھی بھی تے حل نہ ہو ہاں بابا لکھن پڑھن میرا بیٹا جی چھوڑ دو آج میں کو سنو اے نہ کرو آج پوتر میں دو دیکھو میں عباس کا ذکر پیا کرنا جنے ڈر کنے مدینہ ایتی دیوار علی کنے آپ پوچھے تیرا غازی کیڑی گلی نال عیدگاہ ویسے صرف ایک جملہ ایک لفظ ایک لفظ ایمیں نکتہ انہاں تا 20 منٹ ٹائم دسے ذاکرن دی مرضی بندے پائیں میں 5 منٹ وعدہ حق بن گئے میں دارائن قربان کرا عباس 11 سال دے سفین دے تریجہ مار کے شام دا لشکر 2.5 لاکھ تو ود ہے علی دا لشکر 17,000 ہے کریڈٹ کہ علی دے 18 پتر آج علی دے نالن 36 سال دا حسن 35 سال دا حسین 19 سال دا محمد حنفیہ 11 سال دا عباس 9 سال دا عون بن علی اے جنگ شروع تھئی ہے محرم دے مہینے علی عشرہ محرم تک آرام کیتے عشرہ محرم دی حرمت دی خاطر چند محرم دائی جنگ چڑھے توجہ ہے ڈاڑی بارا دشمن دا قبضہ رہے دریا تے اور بیٹھی اللہ دا باسی میں عباس دا نا گدے تو رفو چکر ونیو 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 شابش ونیو تے تو ملک الموت نہیں روک سکتا میں کہوں یہ بھولا بالا موالی ہے ایک خاص نہیں پتہ لگدا غازی کا ہونے لیکن باہر دی غازی کو خیرات ضرور دے سیا ایتھ دھکے کھاوے اگا نہیں اڑدا اے آئین ایتھ رلے اگو نہیں اڑنے دے اے جلے قیامت دی پل سرات دے قریب ویسی پاسے نال دی علی دی آواز آسی غازی اے میڈا بھولا بھالا شیعہ ہے ان کو پل سرات تو گزار جیڑا علی دا نعرہ نہ مرے قرآن دے لکھ دینا ہوں دی ماں بد کردار ہے